إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإن يمسسك الله بضر فلا كاشف له إلا هو اے میرے محبوب پیغمبر، اگر اللہ تمہیں کوئی ازمائش، کوئی تکلیف، کوئی زور عطا کرے، فلا کاشف له الا هو، اس غم، ازمائش، تکلیف نو کوئی نہیں ہٹا سکتا مگر اللہ کلا۔ واجب الاحترام سامعین محترم، بھائیوں، بزرگ اور دوستوں، بیدار ہو؟ جاگ رہے ہو؟ رات کھڑے کرو ہاں جڑے جڑے ستے ہو، جاگ پہ گئے؟ میرے محترم بھائیوں، اجرا دور جا رہا ہے نا، اگر میں چوکاری صاحب تو شروع ہو جانا کلے کلے بندے نو پوچھا یا سنا کی حال ہے، تو جے 40 بندے نا 40 نے علیحدہ ہی اپنے غم تے دکھڑے سنا لے۔ حقیقت ہے، کسی نو معاشی غم ہے، کسی نو بیماریاں ہیں، کسی نو لاچاریاں ہیں، کوئی کسے تکلیف اندر ہے، کوئی کسے تکلیف اندر ہے، کوئی کسے دکھ اندر مبتلا ہے۔ میرے محترم بھائیوں، بعض اوقات نا غم، تکلیف، دکھ بندے دے اندر ہے تے بندے دے نال نا اللہ پیار کرتا ہے۔ انساناں دیاں دو کیٹاگریاں، دو جماعتاں یا دو گروہ کہہ دو۔ کئی لوگوں تے دکھ، ازمائش، مصیبت آندی ہے فتنہ بن کے کہ او دے گناہ، او دیاں کرتوتاں، او دے اعمال سیئہ، انہاں دا نتیجہ کہ اللہ نے دنیا دے پکڑیا۔ تے میرے محترم بھائیوں، بندہ گناہ کرتا ہے نا، وہ باپ تو چھپ کے، والدہ تو چھپ کے، بھیناں بھائیاں تو چھپ کے گناہ کرے، ساری مخلوق تو علیحدہ ہو کے تنہائی میں کوشش کرے گا میں گناہ کرا، تے جیدی نافرمانی کرن دیا کی خیال ہے او دے تو بھی لک گیا۔ تے پھر تو کی سمجھ لیا گئے کہ میں نے پوچھنے والا کوئی نہیں۔ ان بطش ربی کا لشدید،
جدو وہی پکڑ آتی ہے نا، دنیا کا کوئی ڈاکٹر تے حکیم تے طبیب پھر وہی پکڑ تو بچا نہیں سکتا۔ تے دوسرا گروہ ایک بندہ نیک ہوندا ہے کہ تھوڑی بہتی چھوٹی موٹی نا غلطی خطائی ہوندی رہندی، تے اللہ نے اس بندے نال پیار کردا ہے کہ میں اس بندے نو تھوڑیاں تھوڑیاں تکلیفاں دے کے نا تے دنیا جی حساب برابر کر کے تے قیامت نو بغیر حساب تو جنت دے دا۔ صحیح مسلم اندر حدیث ہے، میں اپنے غم تے تسی اپنے غم انج رکھ کے نا ہتھیلی تے حدیث رسول نو دائیں طرف رکھ کے سوچنا۔ آپ نے فرمایا او بندیو، او صحابیو، او لوگو، کادے دکھڑے روندے ہو، کادے اپنی تکلیفاں دیا گلاں کر رہے ہو؟ سب نالوں زیادہ دکھ تے تکلیفاں نبیاں نو ہوندے نے تے نبیاں دے وچوں سب نالوں دکھ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو پہنچے۔ جدو اینج سوچ پہ نا ساری کائنات دا پیارا تے لاڈلا انہاں دکھی سی۔ سورۃ کہف پڑھی، اللہ فرماتا فَلَعَلَّكَ بَاخِعٌ نَفْسَكَ عَلَىٰ آثَارِهِمْ إِن لَّمْ يُؤْمِنُوا بِهَٰذَا الْحَدِيثِ أَسَفًا۔ پیغمبر کائنات اتنے غم زدہ، اتنے پریشان، بے بس ہو کے بیٹھے نے۔ میں دس کی ترجمہ کرا انہاں لفظاں دا، فَلَعَلَّكَ بَاخِعٌ نَفْسَكَ کی ترجمہ کرا؟ اللہ فرماندے نے سونیا کہ تے اپنے آپ نو موت دے منہ چ نہ دھکیل دے۔ اتنا پریشان، اتنا غم زدہ، اتنا دکھ۔ قرآن نے جگہ جگہ دسیا جدو میرے پیغمبر پریشان ہو جاندے سن نا تے آسمان والا رب نبی پاک نو دلاسے دے کے مضبوط کریا کرتا سی۔ اے جو میرے وال ویکھنا، توجہ میرے وال رکھنا، اینج نا اپنے دنیا دے سارے غم اج سون لگیا نا، لیکن ایک گل شروع جو سن لو، یہ تو تھی کون ہے کہ میں شیر پڑھا تے انج کردا تے باواں چکادا تے بابا بابا کردا، او گل نہیں، پھر آپ ہنے دعا کرا دیں تے جے چاہندے ہو نا کہ اج اسی اپنی کوئی ادھے پونے گھنٹے یا 2 گھنٹے یا 3 گھنٹے کوئی اصلاح کر دیے تے آپ شروع کر دینے گل، سنو گے؟ تسی نا ہون ہی گھر جا کے ویکھنی اپنی فریجاں دا دروازہ کھول کے نا، اللہ ماشاء اللہ کوئی چند ایک تو علاوہ باقی سارے دیا فریجاں جڑیاں نا گوشت نا اجے تک بھری، صبح بھی انہیں گوشت کھادا، دوپہرے بھی کھادا، شام بھی کھادا، کاٹن انہیں پائی ہے، خوشبو انہیں لائی ہے، مہنگا کھانا کھادا ہے، سونا لباس پایا ہے، سنا کی حال ہے؟ مر گئے جی، بنتا ہی کچھ نہیں۔ اس زبان نو نا نشکری دا کیڑا لگ گیا۔ یار سوچ تے صحیح، جس رب نے اتنا تینوں کوئی اتنا کچھ دیتا ہے، کدی تو کہہ دا الحمدللہ۔ امام سعدی، شیخ سعدی دے بارے مشہور ہے حکایت، بازار چو گزرتے پے نے تے پیراں تے جتی نہیں۔ اللہ سونے تیرا میں اتنی عبادت اتنا ذکر کرتا، میرے تے پیراں تے جتی نہیں، شکوہ کرتا نا۔ تھوڑا جا اگے گئے تے بندہ ویکھو تے پیر ہی کوئی نہیں، آندے اللہ تیرا شکر ہے جتی نہیں، کم از کم پیر تے ہے نا۔ بھائی جے تیریاں کوٹھیاں نہیں، بلڈنگاں نہیں، بہت زیادہ تو صدر تے وزیر نہیں، گھر دا بادشاہ تے ہے نا، اولاد دا راکھا تے ہے نا، اولاد دا سربراہ تے ہے نا، بیوی دا نگران تے ہے نا، بیوی دا حاکم تے ہے، سونا کھانا ہے، سونا پینا ہے، جدو بولے پھر کہ مارے گئے، لٹے گئے، مہنگائی پھڑ لو، بچتا ہی کچھ نہیں۔ ایک ہی گل کہنی، کی کہنا ہے؟ حاضہ من فضل، اچھی بولو، غصہ تو نہیں کر رہے؟ کر لو گے تو پھر کی کلیا کہو گے جاؤ پنڈو باہر جنگلاں کہ چھڈن میں نہ جاؤ گے؟ صرف ایک گل، الحمدللہ میرے تے اللہ دا فضل ہے، میرے تے اللہ دا کرم ہے۔ لیکن ایک بھی سارے معاشرے وہ سنا کی حال ہے؟ ٹھیک ہے جی، تہاڈیاں دعاواں، تہاڈا ہی دتا کھانے ہیں، نہیں انج نہیں کہنا، تہاڈیاں دعاواں نہیں کہنا، پہلو کہنا اللہ دی رحمت ہے تے تہاڈیاں دعاواں جاری رکھو۔ پہلو کی کہنا؟ اس مالک نو اگے کرنا ہر مسئلے، بس وہ اللہ ہی ہے۔
تے جے دنیا دے دکھ تے غم تو چاہنا نا ختم ہو جائے، کسی نے ویلی جو کو مجھا رکھیا نا تو جنہیں اس میری گل نو نچوڑ کے رکھے، دنیا پتہ کی چیز ہے؟ حویلی اندر بجے کٹے نے، ایک کھلدا دوجا بند دینا، دوجا بندہ تیجا کھل جاتا، تیجا بندہ چوتھا کھل جاتا۔ دنیا ہے ہی ہو، ایک غم مکدا دوسرا، دوسرا مکدا تیسرا۔ دنیا دار الابتلاء ہے، دار الامتحان ہے۔ مومن واسطے قید ہے دنیا سجن المؤمن و جنت الکافر۔ مومن لی قید ہے، شراب نہیں پی گا، جوا نہیں کھیلے گا، چوری نہیں کرے گا، حرام نہیں کمائے گا، نماز نہیں چھڈے گا، تلاوت نہیں چھڈے گا، یہ واسطے قید ہے۔ یہ کھائے گا بھی او جو رب دا رسول دسے گا، پائے گا بھی او جو اللہ دا رسول دسے گا۔ جڑا کافر ہے، فاسق ہے، وہ جو مرضی لب لے، حلال ہے، حرام ہے، جو آ رہا کھائی جاندہ۔ ھذا من فضل ربی ہے، جو کوئی رب دا دبی ہے۔ میرے محترم بھائیو، جی حقیقت ہے نا کہ ہر بندے نے دکھ لگے نے، ہر بندے نے غم لگے نے، تو جدو غم آ جائے نا تو پتہ کی کرنا؟ آ ویکھیو، ایک بزرگ ہے، باقی پتر نہ کہن لگے کہ یہ کولوں نا یوسف علیہ السلام نو لے جائے، کنویں چ سٹ دیے یا قتل کر دیے۔ اللہ کہندے فرماندے نے وَشَرَوْهُ بِثَمَنٍ بَخْسٍ دَرَاهِمَ مَعْدُودَةٍ، بھراواں نے چند ٹکیاں دے بدلے جناب یوسف نو ویچیا، ویچ کے مصر دیا منڈیاں چلے گئے، جیلاں کٹیاں، غلامیاں دیکھیاں، باپ کنان اندر رو رو کے اکھاں دی بینائی ٹر گئی۔ مفسرین لکھا 40 سال دا عرصہ بابا جی یعقوب نے رو رو کے گزاریا۔ وَابْيَضَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ فَهُوَ كَظِيمٌ، اتنا روئے کہ اکھاں دی سفیدی آ گئی، بینائی ٹر گئی۔ بھکھے نے کنان چ قید پی گیا، ہن بھرا ٹرے نے، سنیا مصر دا بادشاہ تے گندم دیندا ہے، گندم لین چل گئے۔ اگلے پھیرے بنیامین نو بھی لیا، بنیامین چوری والا کیس واقعہ مشہور ہے بنیا، بنیامین نو رکھ لیا، بھرا آئے نے یوسف علی بھی تھی یقین نہیں سی کر دے سچے ہے ایسا، ہن بھی نہ بنیامین نے چوری کیتی ہے جو اتنے پھنسیا گیا۔ اللہ فرماندے نے جناب یعقوب پیغمبر نے آپ بھری ہے، تو پتہ کی کیا ہے؟ قال انما اشکو بثی وحزنی الی اللہ، قال انما اشکو بثی وحزنی الی اللہ، قال انما اشکو بثی وحزنی الی اللہ، قال کہا جناب یعقوب نے انما اشکو، میں شکایتاں کردا ہے، شکوے کر رہا ہوں، تکلیف رکھ رہا ہوں اللہ دے اگے، بثی و حزنی، وہ بھی تکلیف جہی وجہ بھی معلوم ہے، وہ بھی تکلیف جہی وجہ بھی معلوم نہیں، میریاں ساریاں شکوے شکایتاں دکھ تے غم تے اللہ اللہ دے سامنے۔ کہ رب نے جو سنی ہے نا 40 سالہ بعد کتھے کنان اور مصر دے اندر یوسف ہے، تو پھر رب نے یوسف بھی اتھوں ہی خوشبو کنان چ بھیج دی۔ جدو رب دے اگے شکوہ شکایت دکھ غم رکھیا ہے نا، خوشبو نہیں آئی تے کنان دے کنویں چوں نہیں آئی۔ کئی راتاں جناب یوسف کنویں اندر رہے، بھراواں پیرا لایا، کافلے والے نے ویچیا، خوشبو نہیں آئی تے جیل چ یوسف جیل چ تد نہیں آئی۔ تے جدو اج رب اگے شکوے شکایتاں رکھ دیاں، فرمایا میرے یعقوب پریشان نہ ہو، کتھے کنان تے کتھے مصر ہے، میں تینوں مصر دے وچوں یوسف دیاں خوشبوواں سکھا دیتی۔ بھائی صاحب تیرے غم میں دکھ مصیبت پریشانی اس مالک دے گڑیا کر، رویا کر، لوکاں کے ترلے پانا ہے، لوکاں نو دکھڑے سنانا ہے، ایک کوئی گل وَيَمْسَسْكَ اللَّهُ بِضُرٍّ فَلَا كَاشِفَ لَهُ إِلَّا هُوَ۔ یہ نہیں نا پتہ چلیا تو سورت انبیاء پڑھ لیا، یہ ایک اور نبی ہے،
ادھر میرے وال ویکھیو، اس بنی اسرائیلی روایتاں اس نبی نو نا اللہ نے اولاد دیتی، اکو وقت ہی سارے پتر فوت ہو گئے۔ تو اثر ہی نہیں کیتا اس جملے، سمجھے کہ میں کی بولیا؟ ایک وقت دے اندر اس نبی ایوب دی ساری اولاد ہلاک ہو گئی، فوت ہو گئی۔ کسی بزرگ دا جوان پتر مر جائے کملا بن جاتا ہے، آندا کہ واری میری سی، بڑھے والے جوان پتر دی میت چک رہا، جنازہ پڑھنا پی رہا ہے۔ واہ شیخ القرآن رحمت اللہ علیہ، اللہ جتھے تیرا بزرگ بندہ لیٹیا دی قبر تے کروڑا رحمت نزول فرما۔ انہیں کیا کرنا؟ او یہ تو ٹرن جنازے گبروان دے، گل پین لباس فقیران دا، ایتھے رونا پوے شہزادیاں نوں، ایتھے بندہ حال وزیراں دا، اے تدبیراں دے چارے نہیں چل دے، جد تیر بجے تقدیراں دا۔ حضرت شیخ القرآن نو کالے دکھ لگے نے، حضرت شیخ القرآن دا جوان پتر حبیب الرحمان فاروق آباد تے شہپورہ روڈ تے جو فاٹک آندا غازی منارے دے قریب ہے، اس فاٹک تے ٹریکٹر لے کے آ رہے نے، فاٹک تے پہنچے نے، ٹریکٹر بند ہو گیا، ادھر دھند دا موسم ہے، ادھر ٹرین آئی ہے تے ٹریکٹر اندر آن کے لگ گئی ہے تے جناب حبیب الرحمان دے پرکچے ہی اٹھ جاندے نے تے حضرت شیخ القرآن دیاں انہاں دناں دیاں لتاں بھی ٹوٹ چکیاں نے، جناب بستر تے لیٹے نے، جوان پتر دی موت ہوئی ہے۔ لوگاں نے کیا بابا جی محمد حسین شہپوری نو جوان پتر دی موت دی خبر نہ دیا جے، بڑے باپ دے کل جوان دا موت دا صدمہ برداشت نہیں ہوئے گا، پورا شہر جمائے کیویں چھپان جوان پتر دی موت بلاخر دسنا پہ گیا، بابا جی تہاڈا تے جوان پتر دنیا تو چلا گیا ہے۔ بزرگوں نوجوانوں وڈیریو جدو جناب جوان پتر دی موت دی خبر آندی ہے، ہور نہیں تے فیصلے تے رب دے نے، باپ دا دل کردا میں اپنے فوت شدہ بیٹے دا چہرہ ویکھ لواں، جاندیاں جاندیاں دیدار ہی کر لواں، جاندیاں جاندیاں مکھڑائی تک لواں۔ حضرت شیخ القرآن فرماندے نے اٹھاؤ مینوں اپنے حبیب الرحمان دا چہرہ دکھا دیتا جائے گا، تے لوگوں نے کیا بابا جی کس پتر دے چہرے دی گل پہ کر رہے ہو؟ حبیب الرحمان دے سر دے بالاں تو لے کے پاؤں دے ناخنا تک جسم دا کوئی حصہ ہی نہیں ملیا، صرف دل ملیا، چار پائی تے دل جوان دا رکھ کے جنازے واسطے لے کے جا رہے نے۔ بزرگوں جے دیکھنا جے تے جوان پتر دا دل میت چار پائی تے پیا تے ویکھ لو، اوتھے بستر تے لیٹے شیخ القرآن پڑھدے نے، او یہ تو ٹرن جنازے قبراں دے، گل پین لباس فقیراں دا، او یہ رونا پڑے شہزادیاں نوں، ایتھے بندہ حال وزیراں دا، او تدبیراں دے چارے نہیں چل دے، جدو تیر وجے تقدیراں دا۔ حضرت ایوب پیغمبر ایکو وقت دے اندر اولاد فوت ہو گئی ہے، ایک وقت دے اندر مال ڈنگر جانور وہ بھی ہلاک ہو جاندے نے، تنہا ایوب سلسلہ دی سے سید علامہ ناصر الدین البانی رحمت اللہ علیہ نے نقل فرمایا 18 سال اللہ نبی ایوب بیمار ہے، لیکن شکوہ نہیں کیتا، شکایت نہیں کیتی، یہ نہ تعویذ دے کڑے تے چھلے تے دھاگے نہیں پائے، 18 سالاں دے اندر اللہ اللہ تے رب رب کیتی ہے، انہاں نے کبھی رب دا شکوہ نہیں کیتا۔ اج 18 سالاں تو بعد حضرت ایوب پیغمبر دے دو ویر، ایک بڑا ہے ایک چھوٹا ہے، یہ اکثر تیمارداری واسطے آ جایا کردے نے، تے ایک دن دونوں ویر آ رہے نے، تے بڑا چھوٹے نو کیا لگا چھوٹیا پتہ ہے نا ایوب کیتیاں نو پھڑیا گیا ہے، ایوب اپنے گناہاں دی وجہ تو عذاباں دے اندر مبتلا ہو گیا ہے، جناب
توجہ میرے وال رکھیا جے اللہ دی طرف آزمائش آ جائے بندہ صبر کر لیندا ہے رب دے فیصلے تے انسان صبر کر لیندا ہے لیکن تکلیفاں دے وقت جدوں سکے ویر تیر مار دے زبان دے جدوں زبان والے جملے کسے نے اللہ دی قسم رب دے فیصلے تے صبر ہے اپنے دے تیراں تے صبر نہیں ہوندا اج چھوٹے نے آل کے دسیا ہے حضرت ایوب پیغمبر دی بڑے پائے نے دے گل کہہ دیتی ہے کہ ایوب کیتیاں نو پھڑیا گیا ہے ایوب تے اپنے گناہاں دی وجہ تو اے دے تے عذاب آ گیا ہے تے حضرت ایوب دے دلوں آ نکلی ہے اللہ سونیا انی مسنی الضر وانت ارحم الراحمین اللہ 18 سال گزر گئے نے میں شکوہ نہیں کیتا دکھ ویکھے نے بیماری ویکھی ہے اولاد چل گئی ہے صبر کیتا ہے مال ڈنگر جانور قربان ہو گیا ہے ہلاک ہو گیا ہے صبر کر لیا ہے لیکن آسمان والے ربار اج ویراں دے نہ جملیاں میں ایوب نو تجرا غم صدا کر دیتا ہے میرے ایوب باہر نکل کے رب نو پکار دے نے اللہ فرماندے نے پھر اسی صابر ایوب نو اتنا اجر عطا کیتا ہے 18 سالہ تو بعد شفا بھی دیتی ہے تے آسمان تو ٹڈیاں دی مانے دسی سونے دی بارش بھی کر دیتی ہے صبر کر جب دکھ آ گیا نا صبر کر مصیبت دے وقت صبر کرنا واہ ویلا کادا تے صبر ہوئی ہے جرا مصیبت دے وقت کریے میرے مصطفیٰ بقی دے قبرستان گزرے نے ایک اللہ والی قبر تے بیٹھی تے رو رہی ہے نبی پاک فرماندے نے پیار یہ صبر کرنا روئی دا نہیں ماتم نہیں کریدا واویلا نہیں کریدا گریبان چاک نہیں کریدا تے انہیں نہیں ویکھیا پیچھے نبی پاک دے مینوں گل پہ کہہ رہے نے اپنے دھیان بیٹھی ہے آندی ہے یہ تیرا مرے پھر میں ویکھاں گی تو صبر کیویں کردا وا ہن تے کہہ رہے ہیں صبر کر تیرے تے مصیبت آوے تے میں ویکھاں گی تو کیویں صبر پہ کردا وا اللہ دے نبی اگے ٹر گئے نے صحابی آیا ہوندا صحابی تینوں نہیں پتہ چلیا اے دی امام کائنات سی جنوں تو جملے بول دتے نے صحابی آندی میرا تے ایمان ہی نہ چلا گیا روندی پڑدی نبی پاک کو لائی ہے آندی محبوب سونے غلطی ہو گئی خطا ہو گئی ہے ہن میں صبر پہ کر دیا آقا فرماندے نے انما الصبر عند صدمۃ الاولی صبر تے ہوئی ہے جڑا مصیبت وقت کیتا جائے صبر تے ہوئی ہے جڑا مصیبت وقت کیتا جائے دکھیو صبر کریا کرو پریشان بندیو صبر کریا کرو تکلیفاں آ جان مصیبتاں آ جان لاچاریاں آ جان بیماریاں آ جان غربتاں مہنگائی آ جائے رب دا واسطے صبر کریا کر تسی کہو گے مولوی جی صبر کریے تے ملدا کی ہے مدینے دا محبت والا جوڑا ہے پیار تے الفت والا جوڑا ہے حضرت ابو سلمہ تے ام سلمہ رضی اللہ تعالی عنہما دا حضرت ابو سلمہ فوت ہو جاندے نے اللہ دے پاک پیغمبر ام سلمہ دے کول آئے نے فرمایا ام سلمہ صبر کر صبر کر صبر کرنا اللہ دے نعمت بدل عطا کر دے گا بہو سونی صبر تے کرانگی لیکن آگل سمجھ نہیں آ رہی کہ مینوں نعمت بدل کیویں ملے گا مدینے دی اس نکر تو لے کے اس نکر تو لے کے اس مشرق تو مغرب شمال تو جنوب میں پورے مدینے دے مرداں نو جاننی ہاں ٹھیک ہے صدیق دا مقام اپنی جگہ عمر عثمان علی دا مقام اپنی جگہ شان دی عزت و عظمت اپنی جگہ لیکن محبوب سونیا باسیت تے شوہر میری نظراں دے اندر ابو سلمہ نالوں بہتر کوئی نہیں پورے مدینے اندر ابو سلمہ جیا با وفا شوہر کوئی نہیں الفت پیار تے مودت تے عقیدت والا شوہر کوئی نہیں محبوب سونیا اس گل دی سمجھ نہیں آ رہی کہ ابو سلمہ نالوں بہتر کیویں ملے گا فرمایا ام سلمہ پڑھیا کر انا للہ و انا الیہ راجعون اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیرا منها اللہ دے محبوب فرماندے نے یہ دو جملے پڑھیا کر اللہم اجرنی فی
مصیبتی، اللہ سونیا ابو سلمہ فوت ہو گیا ہے، مصیبت آ گئی ہے، پریشانی آ گئی ہے، دکھ آ گیا ہے، اللہ سونیا میں اس مصیبت اجر دینا، وَاخْلُفْ لِي خَيْرًا مِّنْهَا، اللہ سونیا اس مصیبت ابو سلمہ دے بدل اندر میں اچھا بھی عطا فرما، نعم البدل بھی عطا فرما۔ سلمان فرمانیوں نے نالے دعا پڑھ دیا تے نالے میں سوچ دیا کیڑا بندہ ہو سکتا ہے جڑا ابو سلمان نو چنگا مینوں مل جائے گا۔ تھوڑے مہینے تو بعد اللہ دے پاک پیغمبر دا قاصد آ گیا ہے، فرمایا کہ نبی پاک چاہتے نے ام سلمہ تیرے نال نکاح کروانا۔ حضرت ام سلمہ فرماندیاں نے جا نبی پاک نو جا کے تیرے گلاں دس دے کہ محبوب سونیا تسی میرے نال کیویں نکاح کرو گے، میری طبیعت غصے والی ہے، سونیا نہ نکاح کرو کتے غصے چ تہاڈی بے ادبی نہ کرواواں۔ دوسری بات میں بیوہ ہاں، تیسری بات میرے بچے نے، محبوب سونیا میں تے اپنے بچیاں نو پالا، تو تسی کیویں میرے بچیاں نو پالو گے؟ اللہ دے پاک پیغمبر نے فرقہ سفید دیتا ہے، فرمایا ام سلمہ دعا نبی کر دے گا، اللہ تیرا غصہ پن ختم کر دے گا تے بیوہ ہونا کوئی عیب نہیں۔ تے رہی گل بچیاں دی، یہ بچے ام سلمہ تیرے نہیں، اج تو بعد یہ بچے محمد نے، محمد انہاں دی کفالت کرے گا۔ تے حضرت ام سلمہ فرماندیاں نے نبی پاک علیہ السلام نے میرے نال نکاح کیتا تے اج مینوں پتہ چلیا ہے مصیبت تے صبر کر لئیے یار۔ ابو سلمہ ہزاراں نہیں، لکھاں نہیں، کروڑاں نہیں، ارباں نہیں، میرا تے ایمان ہے اللہ ذوالجلال دی قسم ارباں ابو سلمہ ہونے میرے مصطفیٰ دی پیراں نال لگن والی خاک تو وار دواں، کتھے ابو سلمہ تے کتھے میرے مصطفیٰ ہے، مینوں تے پیغام دے دیتا ہے مصیبت آ جائے، دکھ آ جائے، لاچاری آ جائے، بیماری آ جائے، سونیا واویلا نہیں کرنا، ماتم نہیں کرنا، رب دے سامنے تو رکعت پڑھ کے تے صبر دے ذریعے مدد منگنی ہے۔ یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین، فرمایا صبر کرنا تیرا کام ہے، دنیا چ بھی نعمت بدل دینا تے جنت بھی دینا آسمان والے رب دا کام ہے۔ حضرت نا عبداللہ بن عباس، ہاں امام مالک نے نا موطا چ نقل فرمایا، ایک نا تابعی سی عطا بن ابی رباح، انہاں دی نا حضرت عبداللہ بن عباس نے یاری بڑی سی۔ حضرت عطا بن ابی رباح نا امام ابو حنیفہ دے استاد ہے رحمہ اللہ رحمۃ واسعہ۔ تے حضرت عبداللہ بن عباس کہنے لگے عطا تینوں میں جنتی عورت نہ مکھاواں؟ فرمایا کیڑی جنتی؟ فرمایا ایک نے کالے جے رنگ دی عورت جان دی تے گٹھڑی سر تے رکھی تے سامان ویچن دی، رنگ کالا، مزدور ہے، دیہڑی دار ہے، سر تے گٹھڑی لا کے مدینے دے بازاراں چ بیچ رہی ہے۔ عبداللہ بن عباس فرما رہے نے چل مدینے دے بازاراں چ رہی ہے، یہ جنتی ہون دی گارنٹی، یہ جنتی ہون دا سرٹیفکیٹ امام کائنات دے گئے نے۔ عطا اگر جنتی عورت ویکھنی اس کالی نو ویکھ لے، اس نو جنت دی گارنٹی میں نہیں دے رہا، نو جنت دی گارنٹی محمد مصطفیٰ دے کے گئے۔ یہ نہ آئی میرے نبی کول آندی ہے سونے مینوں نا مرگی دے دورے پیندے نے تے دعا کر دو کہ اللہ مینوں صحت دے دے، شفا دے دے۔ آقا فرماندے نے نشیتی صبرتی والا کل جنہ، صحابی اج چاہنی ہے میں دعا کر دینا اللہ صحت دے دے گا، لیکن اگر تو صبر کر لے تے اے دے بدلے اللہ تینوں جنت عطا کر دے گا۔ قربان جاواں اس کالے رنگ دی عورتوں، مزدور تے غلام عورتوں، آندی محبوب سونے صبر تو میں صبر کر دیا، لیکن دعا کر دو جب مرگی دا دورہ پڑے میرا ستر ننگا نہ ہوئے، کپڑا نہ ہٹے تے بیماری تے صبر میں کر لینی ہاں۔ آقا فرماندے نے ٹھیک ہے دعا فرما دیتی ہے، مرگی دا دورہ تے پہ رہا ہے لیکن اس تو بعد کپڑا جسم تو نہیں ہٹیا، یہ جنت دے جنتی ہون دی گارنٹی نبی پاک دے کے گئے نے۔ اللہ والیا گارنٹی ملی ہے تے صبر دی وجہ تو اجے نہیں آیا تے ادب المفرد پڑھ دی ہے، صحیح مسلم سن نبی داؤد تے مستدرک حاکم پڑھ دی ہے۔ میرے مصطفیٰ دا پروانہ حضرت ابو طلحہ انصاری رضی اللہ
نکاح ہو جاتا. قصہ بڑا لمبا ہے. نکاح تو بعد اللہ نے انہوں نے ایک بیٹا عطا فرما دیتا ہے. 11 مہینے دا بیٹا حضرت عمیر انہاں دا نام ہے. میرے مصطفیٰ عصر دی نماز پڑھا کے اس بچے دے کول آ جایا کر دے. یہ کول چھوٹا جا چڑیا نہ ماں یا چڑیا کہہ لو. حضرت عمیر اس بچے حضرت عمیر اس توتے نہ چڑیا نہ کھیلیا کر دے نے. تے میرے مصطفیٰ آن کے لاڈ تے پیار کریا کر دے نے. ایک دن توتا یا چڑیا نہ ماں حدیث اندر نفر نغیر دے نے. یہ نغیر فوت ہو جاندہ ہے مر جاندہ ہے نا. تے بچے دی مانوسیت تے بچہ بیمار ہو گیا. حضرت ابو طلحہ جنہیں کئی وغیرہ چک دیتے فصلان دے چلے جاندے نے. تے فرماندے نے ام سلیم اس بیٹے دا خیال کری. بیٹا بیمار دیا حفاظت کرینا. یہ دعائے دارو دا علاج کر دی لیا کرنا. حضرت ام سلیم حضرت عمیر دی تیمارداریاں میں کر دینے. تے میرے آقا جاندے نے دیان کے فرماندے نے یا عمیر ما فعل النغیر. اے عمیر تیرے توتے یا چڑیا نا کی بنے آئے نا. تے چھوٹا جا بچہ غم زدائے. ایک دن حضرت ابو طلحہ نکلے نے فرماندے نے ام سلیم اج لگدا بچہ کو زیادہ بیمار ہے. اس بچے دی حفاظت کرینا. آپ سارا دن ہو گئے چلے گئے نے. ادھر رب دا کرنا انا اجل اللہ اذا جاء لا یؤخر لو کنتم تعلمون. موت دا پیغام آ گیا ہے. حضرت عمیر فوت ہو جاندے نے. حضرت ام سلیم نے غسل دے دیتا ہے نا. بچے نو کفن پہنا دیتا ہے. کفن پہنا کے تے دوسرے کمرے تے رکھ دیتی میت. آپ نہ کپڑے پہنے نے. آپ نہ غسل کیتا ہے. بناؤ سنگار کیتا ہے نا. تیار ہو کے بیٹھ جاندی ہے نا. گھر والے کوئی جنے ام سلیم پتر دی میت کر پئی ہے تو غسل تے کپڑے پا رہی ہے. پتر کر فوت ہو گیا ہے. حضرت ام سلیم فرمانیاں نے گل ٹھیک ہے لیکن میرا سردار میرے سر دا تاج ابو طلحہ تھکیا ٹوٹیا آئے گا. جب گھر داخل ہوئے گا میں بچے دی میت ویکھے گا. پتہ نہیں وہ دل تے کی گزرن گیا. میں چاہنی ہوں غسل کرا سونا لباس پاواں. شوہر آوے لباس جرا میرا لباس تے خوبصورتی ویکھ کے آرام نہ سکون حاصل کرے تے پھر میں میت دے بارے بچے دی وفات دے بارے دس دواںگی. حضرت ام سلیم نے کیتا. ابو طلحہ نے نماز پڑھی ہے. رات بستر تے چلے گئے نے. سنت ادا کیتی ہے. فجر دا ٹائم ہویا تے تیاری کر کے فجر واسطے جان لگدے نے. ام سلیم فرماندی نے ابو طلحہ کے جاندے مسئلہ تے دسنا. فرمایا ام سلیم تو عالمہ بھی زیادہ حدیثاں بھی زیادہ تیرے کولے فقاہت بھی تیرے کولے. پہلو اسلام ہی تو قبول کیتا ہے. اج مسئلہ ابو طلحہ نو پوچھدی پئیاں. فرمایا ہاں مسئلہ بڑا آسان ہے. فرمایا ام سلیم پوچھ کی مسئلہ ہے. فرمایا ابو طلحہ فرمایا ام سلیم فرماندی نے ابو طلحہ اگر کوئی بندہ تیرو امانت دے تے اپنی امانت واپس لے لے تیرو دکھ ہوئے گا. فرمایا ام سلیم کیویں دی گلاں کر رہی ہیں جدی امانت تینو دینی ہے. فرمایا سن لے ابو طلحہ کل دا بھی عمر فوت ہو چکا ہے. ابو طلحہ فرماندے نے پتر دی وفات دا غم اپنی جگہ میت گھر پئی اپنی جگہ لیکن ام سلیم دے صبر نے میرے پیراں تلوں زمین نکال دیتی ہے. میں نبی پاک کو جو فجر دی نماز پڑھی ہے. فرمایا سونیا کل دا عمر فوت ہو گیا. تے ام سلیم نے میرے نال سلوک کیتا ہے. اللہ دے پاک پیغمبر آئے نے فرمایا ام سلیم تو انج کیوں کیتا ہے. فرمایا معمور سونیا میں سوچیا میرا خامد تھکیا ٹوٹیا آئے گا تے آن کے بچے دی میت ویکھے گا. پتہ نہیں دل دے کی گزرن گیا. میں بڑے طریقے نال بچے دے بارے دس دیتا وا. تے حضرت ابو طلحہ نے معمور سونیا انج دی عورت میں نہیں ویکھی. گھر پتر دی میت رکھ کے تیار ہو کے شوہر دا استقبال پہ کر رہی ہے. معمور سونیا انج دا صبر میں نہیں ویکھیا بلکہ میں تے بخاری تو لے کے سیاسیتا تو لے کے مسانید کھول لے مصنفات کھول لے معانی کھول لے الموجم کھول لے موطات کھول لے. اللہ دی قسم میرے علم تک یہ جا صبر والا واقعہ کسے کتاب اندر نہیں جہو جا واقعہ ام سلیم دا پتر دی میت کر رکھ کے تے پوری رات صبر نال گزار دیتی ہے. آسمان والے ربا ام سلیم
تے صبر دا مول تو کی پایا ہے پڑھ لے حدیث دیاں کتاباں دو قسم دیاں روایتاں ایک روایت اندر اللہ نے ام سلیم نو 10 پوتے عطا فرمائے نے اور دوسری روایت دے اندر اللہ نے ام سلیم نو 10 پتر اس تو بعد عطا کیتے نے دس قرآن دے حافظ عطا کیتے نے صبر دا مول کدے یار رونے رونے ہاں جے رونے رو کے اپنا اجر ضائع کرنا تے دس صبر دی کی فضیلت ہے کنیاں آتا قرآن دے اندر صبر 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 وَإِيَمْسَسْكَ اللَّهُ بِضُرٍّ فَلَا كَاشِفَ لَهُ إِلَّا هُوَ دکھ آ جائے تکلیف آ جائے صبر کریا کر صبر دے ذریعے دکھ ٹال دائیو صبر دے ذریعے درجے بلند ہوندیو اور دوسری بات اپنی زبان نو ذاکر بنا لے یار اس زبان نو جھوٹ دا کیڑا غیبت دا کیڑا غیبت نفرت دا کیڑا یہ دو چار بندے بیٹھے نا او سناؤ فلانا ڈاکٹر او یار چھاڑو اے بورا چھڑائی او فلانا زمیندار او چھاڑو دی کیڑی گل ہے بھائی صاحب جب مجلس سے بیٹھ کے غیبت کرنی ہے چگلی کرنی ہے نفرت پھیلانی ہے یہ زبان کو آوارہ کرنا ہے تے کیوں نے زبان تے اللہ دا ذکر جاری کر لیے قرآن اندر جڑا بندہ ذاکر ہے نا اللہ اندھیرے چو کڑ کے تے روشنی والا ہوندا ہے مچھلی دے پیٹ چو کڑ کے تے اللہ آزادیاں عطا کر دیندا ہے وَظَنُّونِ إِذْ ذَهَبَ مُغَاضِبًا وَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَىٰ فِي الظُّلُمَاتِ أَن لَّا إِلَٰهَ إِلَّا أَنتَ سُبْحَانَكَ إِنِّي كُنتُ مِنَ الظَّالِمِينَ اس آیت دے اندر پیغام بڑھائیو اس آیت دے اندر اللہ نے سبق بڑھا دیتائیو میں بڑا محتاط ہو کے اس لفظوں کا ترجمہ کرانا کیونکہ دنیا عشق دے نال بھری پھر دی ہے جذبات دے نال بھری پھر دی ہے لفظاں نال پکڑ کے تے جناب اپنے کولوں فتوی لگا دیندی ہے اللہ دا نبی یونس پیغمبر ہے اللہ فرماندے نے میرے یونس جا میرے بندیاں نو تبلیغ کر کے آنا انہاں بندیاں نے انکار کر دیتا ہے اللہ فرماندے نے میرے یونس انہاں نو کہہ دے تیناں دناں دے اندر یا تیناں دناں تو بعد تواڈے تے عذاب آ جائے گا اتنی گل تے اللہ دے حکم نہ دسی ہے اگوں اللہ دا حکم نہیں آیا یونس تو جانا ہے کہ نہیں جانا یونس تو بستی چھوڑ دی ہے کہ نہیں چھوڑ دی اگے جناب یونس پیغمبر نے اپنی مرضی کی ہے اللہ دے حکم تو بغیر میرا یونس پیغمبر بستی چوں نکلیا سمندر تے آیا تے کشتی تے بیٹھا ہے طوفان آ گیا ہے کشتی دے اندر جناب وزن زیادہ ہے اللہ نے قرآن دازی کیتی ہے تے جناب یونس دے نام قرآن نکل آیا جناب یونس پیغمبر نو چھلانگ مارنی پہ گئی ہے یہ کیوں ہویا ہے قرآن دے نا لفظات تے غور کرنا فرمایا وَظَنُّونِ إِذْ ذَهَبَ مُغَاضِبًا او جڑا نون والا تے مچھلی والا ہے نا جدوں غصے دی حالت اندر قوم دے وچوں نکلیا اللہ نے حکم نہیں دیتا نکل جا اور لوگوں رب دا واسطہ دے کے جوان چھوٹی جی اللہ دی نافرمانی کیتی ہے میں سر دے والا تو لے کے پاؤں دی ناظروں تک رب دی نافرمانیاں کراں میں فجر ضائع کردا میں ظہر نہ پڑھا میں عصر نہ پڑھا میں مغرب تے عشاء نہ پڑھا میں تہاڈا نام اس واسطے نہیں لے رہا غصہ نہ کر دے میں اپنے آپ کو مخاطب کر رہا یا میریاں تنہائیاں بھی ناپاک ہو گئیاں میریاں راتاں بھی ناپاک ہو گئیاں راتاں پانی چوری لگا کے گزاردا پیا واں اولاداں نو حرام پہ کھلا رہا واں حرام کمائی جا رہی دس تین تیرا کی گمان تینوں رب نہیں پکڑے گا یہ اللہ کا نبی ہونے سے اللہ فرماندے نے فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ میرے یونس نے میری اجازت کے بغیر بستی چھوڑی ہے اور یونس تو کی سمجھیا سی میں تے گرفت نہیں کراں گا یونس تو میری اجازت تو بغیر نکلیا ہے کی خیال ہے تیرا رب نہیں تینوں پکڑے گا یہ یونس پیغمبر ہو کے یہ یونس نبی ہو کے یہ یونس رسول ہو کے اللہ دی اجازت تو بغیر بستی چوں نکل آوے اللہ فرماندے نے میں پکڑیا تے مچھلی دے پیٹ اندر پہنچا دیتا میں دنیا دی روشنیاں چوں نکال کے
مچھلی کے پیڑ دے اندھیرے اندر جناب پہنچا دیتا مچھلی کے پیڑ دے اندھیرا راتاں دیا تریکیاں دا اندھیرا سمندر دیا تہواں دا اندھیرا اتنے بچاؤ والا کوئی نہیں اتنے کسی مشکل کشائی دی رسائی نہیں ہو اتنے دنیا کا کوئی داتا تے غوث نہیں ہو پہنچ سکتا اتنے یونس ہے یا یونس دا رب ہے اللہ فرماندے نے یونس اپنی مرضی نال پیٹ اندر نہیں ہو گیا فظن ان لن نقدر علیہ اور یونس تو کی گمان کیتا سی میری نافرمانی کرے گا تینوں پہ پوچھے گا نہیں میں دسنا نہیں چاہنا ہے اور بندیا خدا دیا اتنے نبی تھوڑی جی رب دی مشیت دے خلاف کام کرے اللہ فرماندے نے میں یونس نو اندھیرے اندر پہنچا دیتا ہے تو کی خیال کردا یہ تیرے تے بیماریاں آئیاں نچاریاں آ گئیاں یہ غربتاں آ گئیاں کدے رونے رونا وا کہ مینوں توحید پہ دل جادو ہو گیا رب دا واسطے جادو نہیں ہو توحید نہیں ہو یہ تیرے میرے عملاں دا نتیجہ ہی ہو یہ تیریاں میریاں نافرمانیاں دا نتیجہ ہی ہو یہ تیریاں میریاں بغاوتاں دا نتیجہ ہی ہو کہ میں تیری تے میری رب نال دشمنی تے جنگ دا نتیجہ ہی ہو جے نبی تھوڑی جی نافرمانی کرے تے رب مچھلی دے پیڑ دے اندھیرے اندر پہنچا دے اسی انیاں گناہاں یہ گناہ تے پہاڑاں دی منت کر لے نے پھر کدے کلے کردا زندگی دا ڈیرے آ گئے نے حضرت جی ہن کی کریے ہن اوہ کر جو یونس پیغمبر نے کیتا ہے نا کہ یونس پیغمبر اندھیرے چوں نکلیا تو بھی نکل سکدا وا کرنا کی ہے لا الہ الا انت اللہ معبود بھی کوئی نہیں تیرے تو علاوہ اللہ مشکل کشا بھی کوئی نہیں تیرے تو علاوہ اللہ اندھیرے چوں نکالنے والا بھی نہیں کوئی نہیں تیرے تو علاوہ سارے اختیارات ساری مرضیاں سارے حکم تیرے چل دے نے لا الہ الا انت سبحانک اللہ تو پاک انی کنت من الظالمین اللہ دا نبی یونس ہے اللہ تو پاک میں گناہگار اللہ تو پاک میں خطا کار مسلم احمد نبی پاک دی حدیث ہے آقا فرماتے ہیں جڑا بندہ دعا کرنا چاہتا ہے نا تے قبول کروانا چاہتا ہے یہ کلمے پڑھ کے دعا کریا کرے اللہ استجاب لہ اللہ نہ کلمے تو بعد منگی کوئی دعا ہر صورت قبول کر لے گا کیوں اللہ نے یونس پیغمبر دی دعا قبول کی دی ہے فرمایا فاستجبنا له ونجيناه من الغم فاستجبنا له اللہ فرماندے نے پھر مچھلی دے پیٹ اندر 41 راتاں میرا یونس مسلسل کوئی گل کہندا رہا لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین 41 راتوں تو بعد پھر اساں اپنے یونس دی پکار سن لی ہے وَنَجَّيْنَاهُ مِنَ الْغَمِّ پھر اساں نجات دے دیتی ہے غم چوں پھر اساں غم تو نکال دیتا ہے پھر اساں دکھ تو نکال لیا ہے پھر اساں مصیبت چوں نکال لیا یعنی یہ جو سمجھا پھر اسی دکھ ٹال دیتا پھر اسی دو غم دور کر دیتا ہے وَنَجَّيْنَاهُ مِنَ الْغَمِّ اللہ سونیا یہ تیرا وعدہ یونس پیغمبر دے نال ہے یا اج دے جڑا نویں لاہور دے لوکاں دے نال بھی تیرا وعدہ ہے اللہ فرماندے نے وَكَذَلِكَ نُنْجِي الْمُؤْمِنِينَ یا یونس پیغمبر مچھلی دے پیڑ دے اندر جا کے انہیں پکاریا جب میں یونس نو نکال دیتا تم بھی پکار تیریاں غربتاں دے اندھیریاں چوں بیماریاں دے اندھیریاں چوں جے بے اولاد ہے میں اولاد دواں گا جے بیمار ہے میں شفا دواں گا جے رزق دی تنگی ہے میں رزق دے دواں گا جے مال دی تنگی ہے مال دے دواں گا جے بیماریاں آ گئیاں مصیبتاں آ گئیاں ہیں وَكَذَلِكَ نُنْجِي الْمُؤْمِنِينَ اللہ فرماندے نے جے میں اپنے یونس نو نجات دیتی ہے ایویں میں اپنے مومن بندیاں نو بھی نجات دواں گا یہ رب دا تیرے میرے نال بھی وعدہ وَنَجَّيْنَاهُ مِنَ الْغَمِّ اور یونس نو غم چوں کنے بچایا کیویں اچھی پڑھو لا الہ الا انت سبحانک میں نے ایک مفسر دا قول پڑھا غالباً امام جبر جریر نے بھی لکھا تبرید
تفسیر تبری کہندے نے کہ جڑا بندہ بہت ہی زیادہ بے بس ہو گیا نا، وہ کتے کمرے بند ہو بہ کے نا اندھیرا کر کے تے کم از کم 41 راتاں یا 40 دن یا 41 راتاں یہ کثرت نہ جنہاں نو موقع ملدا ذکر کریا کرے۔ اللہ دی قسم جی یونس نو اللہ نے اندھیریاں چوں نکالیا، اللہ تیری بھی زندگی دے اندھیرے ختم کر کے روشنیاں پیدا کر دے گا۔ وَإِن يَمْسَسْكَ اللَّهُ بِضُرٍّ فَلَا كَاشِفَ لَهُ إِلَّا هُوَ۔ جاگ دے ہو ہاتھ کھڑے کرو، ہاں سیانے ہو گئے جی، ہاتھ کھڑے کرو جڑے مدینہ جانا چاہتے ہیں، اللہ انہوں نے مکے لے جا۔ وہ اللہ دے بندے یہ تے جڑی آمین بھاویں نویں لاہور تانوں جا کے اتنے روک دیتا جان، اللہ مکے لے جائے، انج نہیں اچھی پھر اچھی۔ اور خوش قسمت ہو مسافر دی دعا اللہ رد نہیں کرتا، کروا لو دعا۔ اللہ سانو سارے اپنے گھر بیت اللہ دی زیارت نصیب فرما، اللہ رمضان چ نصیب کر دے۔ مینوں اللہ نے رمضان چ عمرہ کرایا تو میں رب نے وعدہ کیتا اللہ سونے یہ حجامہ پھر مکے ہی بناونی انشاءاللہ۔ دعا کر دو کہ جدوں وال وڈے ہون اللہ مکے لے جائے، اللہ عمرہ نصیب کر دے۔ خوش نصیب ہو لوگ جنہوں رب بلا لے۔ ربا روشن کر ساڈے سینے نو، سانو لے چل مکے مدینے نو۔ آمین اچھی جڑی نماز چ کہندے اچھی۔ ربا روشن کر ساڈے سینے نو، سانو لے چل مکے مدینے نو۔ تے رمضان دا پاک مہینہ ہوے، پہلے مکہ تے پھر مدینہ ہوے، اوتھے ویکھاں میں رحمت دے خزینے نو۔ ربا روشن کر ساڈے سینے نو، جے رب لے جائے تے روزے دے باہر بہ کے کثرت نال درود پڑھیا کر۔ اللہ دی قسم جڑا لمحہ تے منظر نبی دے روزے تے کھڑے ہو کے درود پڑھن والا، ساری کائنات دیاں لذتاں ایک طرف ہے، میرا نبی دے روزے دے قریب بیٹھ کے درود دی لذت دینا، یہ جی لذت کوئی نہیں ہو، یہ جی مٹھاس کوئی نہیں ہو، یہ جا پیار کوئی نہیں ہو۔ لوکی جاندے نے روزہ رسول تے میں تے اپنی گل کردا واں، اج میں 21 دناں دے اندر تقریباً 13 دن مکے 14 دن رہیا واں۔ اللہ دی قسم صرف 3 دن ہی نبی دے روزے تے جا سکیا، میری ہمت ہی نہیں سی پیندی تے او سارا منظر میری اکھاں دے بخاری مسلم دا آ جاندا سی۔ ایتھے میرے مصطفیٰ دا منبر ہویا کردا سی تے ایتھے میری سرکار لیٹی ہے، ایتھے ساری کائنات دا حسین چہرہ لیٹی آئے۔ لوکی دھکے مار دے نے، موبائل تے ویڈیو بناون دیاں کوششاں پہ کردے نے۔ اللہ دی قسم تے لکاں کم جاندیاں نے، ایتھے میرے سونے محبوب لیٹے نے تے اسی کیوں نہ پڑھیے اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ یہ میں تیرے جذبات نو گمراواں، ریاکاری واسطے نہیں تہاڈی عزت دے طور تے دساں۔ جدوں میں آخری رات مدینے سا، اللہ دی قسم تہجد دا ٹائم ہے، اج نبی دے روزے دے سامنے جڑا بقیع نو رستہ جاندا ہے، کہ اس رستے تے میں لیٹ جانا تے میرے دل تے یہی ہے اللہ سونے ایتھے میرے نبی دے قدم لگے ہون گے، ایتھے میرا سونا گزر کے تے بقیع دے قبرستان گیا ہوئے گا تے ایک کوئی زبان تے ہی لفظ جاری ہے، نہ اس رات تہجد بھی نہیں پڑھی، صرف درود ہی پڑھدا رہا، کیونکہ میرے مصطفیٰ نے فرمایا اور دکھی ہو تے دکھ دور کروانا چاہتے ہو، اور غماں دے پہاڑاں دے تھلے آن والے غم دور کروانا چاہتے ہو تے کثرت نال درود پڑھیا کرو۔ میرے نبی دا پروانہ حضرت ابی بن کعب اللہ دے پاک پیغمبر کول آیا، محبوب سونیا میں اپنی دیاری دا ایک وقت تواڈے تے بیٹھ کے تواڈے تے درود بھی پڑھدا واں، دعا بھی کردا، تلاوت بھی کردا، ذکر اذکار بھی کردا۔ محبوب سونے مینوں
سونا درود کنا کے پڑھیا کرا رب دا واسطہ ہی میں تینوں تویزاں والیاں لے جانا چاہنا میں تینوں کڑیاں تے چھلیاں والیاں لے جانا چاہنا میں تیری زبان تے نبی تے درود جاری کروانا چاہنا حضرت ابی بن کعب آندے نے حضور سونے میں کنا کے درود پڑھیا کرا اللہ دے پاک پیغمبر فرماندے نے مرضی تیری ہے سونے چوکا حصہ درود تے باقی تلاوت تے ذکر تے دعا کریا کرا فرمایا مرضی تیری ہے ان زدت فهو خیر لک اگر زیادہ کرنے تیرے واسطے بہتر ہے سونے نصف درود پڑھا گا فرمایا من شئت فإن زدت فهو خیر لک مرضی تیری ہے جو زیادہ درود پڑھ دیتے فائدہ مند ہے سونے تیسرا حصہ درود پڑھا گا فرمایا مرضی تیری ہے زیادہ پڑھے تے فائدہ مند ہے سونے میں دعا نہیں کراں گا ذکر نہیں کراں گا تلاوت نہیں کراں گا سارا وقت بیٹھ کے تواڈے تے درود ہی پڑھدا رہاں گا آقا فرماندے نے بھائی بالکاب جے میرے تے درود پڑھدا رہے گا اذن تکفا ہمک و یغفر لک ذنبک میرے تے درود پڑھن دی وجہ تو اللہ تیرے گناہ بھی معاف کر دے گا تے اللہ تیرے دنیا دے غم بھی دور کر دے گا تینوں کنے داستا تیرے غم کڑیاں تے چھلیاں تاڈیاں نہ دور ہونے نے تیرے غم اس پکیزہ زبان تے پکیزہ درود دی وجہ تو دور ہونی ہو رب دا واسطہ یہ غیبت نہ لا یہ جھوٹ تے نہ لا اس زبان دے ذریعے کاروبار تے کر دواں میں سمجھدا میں تے اپنی گل کر دواں بدنصیب میں جے میں نبی تے درود نہ پڑھا میری زبان کادی ہے جے میں نبی تے درود نہ پڑھا اللہ دی قسم دنیا تے بھی اللہ اس طرح کر دیندا بقی دے قبرستان دے نال ہی باغ سی اللہ دے پاک پیغمبر اس باغ دے اندر تے اچانک سجدے اندر چلے جاندے نے حضرت عبد الرحمن بن عوف فرماندے نے اتنا لمبا سجدہ سانو گمان ہو گیا کہ نبی پاک دنیا چھوڑ کے جنت ہی نہ چلے گئے ہون بابا دیر تو بعد اللہ دے نبی نے سر اٹھا لیا ہے تے آقا فرما میں پوچھیا محبوب سونے اتنا لمبا کیوں سجدہ کیتا فرمایا اتانی جبریل فبشرنی میرے کو جبریل آئے نے انہاں بشارت دیتی ہے سونے آقا دی بشارت دیتی ہے فرمایا جبریل آندے نے اج اللہ رشتے بیٹھ کے ایک گل پہ کر رہا جبریل جی رب جلیل کی کرا فرمایا جا مدینے میرے محبوب کو چلا جا فرمایا اللہ دی حکم کی ہے فرمایا جا میرے محبوب کو جا کے کہہ دے جڑا تیرا امتی تیرے تے ایک باری سلام پڑھے گا اللہ 10 باری اودے تے سلام پڑھے گا تے جڑا ایک باری درود پڑھے گا اللہ عرش تے بیٹھا اودے تے 10 رحمتاں دے نزول کرے گا جب میں اس وجہ تو لمبا سجدہ کیتا اللہ جزائے خیال دے سعودی حکومت نو انہاں نے اج باغ تے ختم ہو گیا ہے لیکن جتھے میرے نبی نے سجدہ کیتا سی اس جگہ تے مسجد ابی ذر غفاری موجود ہے اس مسجد ابی ذر غفاری دی وجہ ہے کہ اس حدیث دا راوی ابی ذر غفاری رضی اللہ تعالی عنہ ہے اللہ تیرا شکر ہے تو اس مسجد تے اس نبی دے سجدے والی جگہ تے نفرت نصیب کیتے نے اللہ نے مینوں اس مسجد دی زیارت نوافل بھی عطا کیتے نے مالکا تیری رضا تے تقسیم تے راضیاں پروانیاں درود پڑھیا کر ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما حضرت امام زاہدی رحمت اللہ علیہ نے سیر عالم نبلا دی 16ویں جلد اندر نقل فرمایا ایک اللہ والا ہے یہ نام احمد بن منصور ہے وقتہ محدث قرآن دا حافظ ہے نبی دیاں حدیثاں دا حافظ ہے اللہ اللہ تے رب رب کرنے والا ہے نا آخر موت دا وقت آ گیا دنیا تو چلے گئے نے انہاں دے خاندان دے وچوں کسے نو خواب اندر زیارت ہوئی ہے انہیں پوچھا ماں یفعل بکا اللہ نے تیرے نال کیڑا سلوک کیتا ہے نا آندا غفر علی و اکرمنی میں اللہ نے معاف بھی کر دیتا ہے اللہ نے عزت بھی دیتی ہے اللہ نے بخش بھی دیتا ہے اللہ نے جنت بھی دے دیتی ہے قلت بماذا کس وجہ تو جنت ملی ہے انہیں قرآن حفظ کیتا ہے حدیثاں پڑھیاں پڑھائیاں انہیں دنیا تے بڑی بڑی رب رب کیتی ہے حضرت احمد بن منصور فرماندے نے بڑیاں نیکیاں نے بڑیاں اللہ نے نیکیاں دنیا تے کروائیاں لیکن جدوں میرا نامہ اعمال کھلیا ہے تے پہلے نمبر تو لے کے تے آخر تک میرے نامہ اعمال دے اندر بے کثرت صلاتی
علی رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ حضرت احمد بن منصور فرماندے نے قرآن حفظ اپنی جگہ، حدیثاں حفظ اپنی جگہ، نیکیاں صدقہ خیرات تے سخاوت اپنی جگہ، مینوں رب نے بخشیا ہے تے اپنے سونے محبوب تے درود پڑھن دی وجہ تو بخش دیتا ہے۔ رب نے کیا اوے احمد تو میرے مدینے والے احمد دا ہے تے یہ کیویں ہو سکدا تو میرے احمد دا ہوئے تے میں تینوں جہنم بھیج دواں؟ جڑا میرے یار دا یار ہوئے وہ جنت جہنم بھی نہیں جائے گا۔ غفر علی و اکرمنی، اللہ جنت بھی دے گا تے بخش بھی دے گا۔ تینوں کنہ دس چھڈیا کہ تیریاں مصیبتاں دا حل دنیا دے، تیریاں مصیبتاں دا حل درود اندر ہے؟ تھک تے نہیں گئے؟ جڑے جڑے تھکے نے دس تو جے کوئی چولاں واسطے بیٹھے تو آپ دعا کر لینے چاول کھائیے، جے اللہ دے رسول واسطے بیٹھے تو آپ ذکر کر، آپ میری کیسر سن کے آئے ہیں، اللہ دی مہربانی تو قرآن حدیث پڑھ کے آئے انشاءاللہ قرآن حدیث پڑھنا۔ فرمایا وَإِن يَمْسَسْكَ اللَّهُ بِضُرٍّ فَلَا كَاشِفَ لَهُ إِلَّا هُوَ۔ کون مصیبتاں دور کردا ہے؟ دکھ کون ٹالدا ہے؟ غم کون دور کردا ہے؟ اللہ تو علاوہ کوئی نہیں۔ وہ کلا ہی ہے، تنہائی ہے، یکتائی ہے، ساری دنیا دے جا کے ٹھوکرا کھا لے اور زندگی دا تجربہ ہے۔ اگر بندے نوں میں مثال دینا، پیسے چاہیے نا، مینوں پیسے چاہیے، میں شاید صاحب نوں شاید صاحب کو روپیہ 10,000 یار میرے کو نہیں ہے، انہوں نے کہاں کہ میرے کو نہیں ہے، انہوں نے کہاں میرے کو نہیں ہے، انہوں نے کہاں جو بندہ بے بس ہو جائے گا نا دنیا لو، پھر رب دے در تے آن کے ڈگے گا تو پھر روئے گا، لے اللہ ہون میں آ گیا تیری دنیا ساری نے جواب دے دیتا ہے۔ رب بندے نے جب پہلو آن کے منگ لینا تو میں دنیا دے دروازے تے جان ہی نہیں سی دیتا، دنیا دے دروازے تے نہیں سی جان دینا۔ قال انما اشکو بثی وحزنی الی اللہ۔ دکھا جائے تے رب دے سامنے آن کے رویا کر تے گل سن لے، انہاں دکھاں نوں لوکاں دے سامنے نہ بیان کریا کر۔ لوگ تیریاں دکھاں دا مذاق بھی بنا لیندے نے، لوگ تیریاں بیماریاں دا بھی مذاق بنا لیندے نے، لوگ تیریاں لاچاریاں دا بھی مذاق بنا لیندے نے، جے تیریاں دھیاں گھر بھکھیاں بیٹھیاں نے انہاں غربتاں دا بھی مذاق بنا لیندے نے، لوگ تیریاں عزتاں دے بھی ڈاکو بن جاندے نے۔ لوکاں نوں دکھڑے نہ سنایا کر، لوکاں نوں شکوے نہ سنایا کر، ایک گل کیا کر قال انما اشکو بثی وحزنی الی اللہ۔ اللہ دے نبی دا یار عثمان بن عفان سورۃ یوسف پڑھیا کر دے فجر دے اندر ہے، اس آیت دے اندر تے پڑھدے پڑھدے ہچکی بن جاندی ہے۔ کہ میرے عمر دے بارے امام ابن ابی شیبہ نے نقل مصنف اندر فرمایا میرا عمر اتنا ہوندا اس آیت نو پڑھ کے سورۃ یوسف کسرانہ پڑھیا کر دے، اس آیت دے پڑھدے تے آندے اللہ عمر دے دکھ تیرے اگے نے، اللہ عمر دی مصیبتاں تیرے اگے نے، اللہ عمر دے شکوے تیرے اگے نے، اللہ عمر گیارہ دے درد نہیں ہو جانا، اللہ عمر شکوے کردا تے تیرے اگے نے۔ آؤ میں چوتھی گل کراں، اگر جے بیماریاں تو غماں تو مصیبتاں تو نجات چاہنا وا، اس زبان تے کثرت نال استغفار جاری کر لے۔ مسند احمد دے اندر صحیح سند دے نال حدیث ہے، سند ضعیف ہے متن صحیح ہے۔ آقا فرماندے نے جڑا بندہ اپنی زبان تے استغفار جاری کر لیندا، جڑا بندہ توبہ کر لیندا، جڑا بندہ غلطیاں دی معافی مانگ لیندا، جڑا بندہ رب دے اگے رو لیندا ہے، اے لوگوں اللہ دی قسم جہنم اتنی گدراؤنی چیز ہے، جہنم اتنی وحشت والی چیز ہے۔ اذا راتم من مقام بعید سمعوا لها تغیظا وزفیرا۔ اج جہنم 4 ارب تے 90 کروڑ 4 ارب تے 90 کروڑ فرشتیاں نے غالباً پکڑیا ہوئے گا تے پھر بھی یہ کہ جہنم چھڑ کے تے لوگاں نوں کھا ہی نہ لوے، اتنے بڑکا پیمار دی ہوئے گی۔ اللہ دے نبی دی حدیث سنن کبرا میرے باقی دی ہے، حضرت عبداللہ بن شداد آندے نے، میں تانوں اج نبی دی حدیث دا سنانا چاہنا۔ عبداللہ بن شداد دا سنن کیڑی حدیث ہے؟ عبداللہ بن شداد نے حدیث سنان تو پہلے رونا شروع کر دیتا، فبقا بکان شدیدتن، اتنا روئے نے انہاں نوں دراز
پاسے دی تیرے عبداللہ بن شیطان کی بنیا فرمایا میں نبی پاک دی سنت اول کیتا جدو نبی پاک نے حدیث بیان کی دی سینا کہ اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہوئے سن آقا نے کی فرمایا لو اخرج من النار رجل اگر جہنم سے بندہ باہر نکال دیتا جائے نا اج دنیا والوں کو دکھا دیتا جائے نا یہ ساری دنیا سورج نو تک دی ہے اگر اج ساری دنیا دے لوگ اج سورج نو تکن دی طرح اس بندے نو تکن لگ پین اس بندے وال ویکھنا شروع کر دین لما تعاقل دنیا یہ ڈراؤنی شکل ہے یہ ڈراؤنی حالت جہنمی بندے دی یہ خوفناک حالت جہنمی بندے دی یہ نہ گلیا تے سڑیا تے جلیا جہنمی بندہ ہوئے گا آقا فرماندے ویندیاں ویندیاں لما تعاقل دنیا پوری دنیا تے موت آ جائے گی پوری دنیا دے کلے دے پھڑ جان گے انہاں دے دل پھڑ جان گے ایک جہنمی بندے نو نہیں دیکھ سکدے او یار پھر جہنم چلنا نہ کرے میں تو نے کتے چلے جائیے کتے اللہ مینوں دل نہ بھیج دے اللہم اجرنا من النار اللہ سن جہنم دے عذاب تو بچانا اللہ دے نبی فرماتے ہیں اس جہنم تے سکا سمندراں دا پانی پا دیتا جائے نا وہ جہنمیاں بجھن والی محبوب سونیاں پھر کیویں بجھے گی فرمایا تنہائی اندر رب دے سامنے رو لیا کر تنہائی اندر سجدے تے پے دیا کر کدی رکوع جان کے پے دیا کر محبوبہ کریے کی فرمایا ایک قطرہ اپنی آنکھاں جو تو بہا دے فرمایا پھر کی بنے گا فرمایا جڑی جہنم دی اگ ستا سمندراں دے پانی نہیں بجھے گی یہ تیری اکھ دے چھوٹا جا قطرہ نکلن دی دیر اللہ جہنم دی اگ تیرے واسطے بجھا دے گا اور رب دا واسطے راتاں نوں رو لیا کر راتاں نوں پانی لاؤن واسطے چلا جانا وا راتاں نوں دیہڑیاں مزدوریاں تے فیکٹریاں اندر تے چلا جانا وا راتاں میں جسم نوں بچاؤن واسطے کیوں نہیں روندا تو فجر کیوں ضائع کر دینا وا فجر کیوں سٹیاں گزار دینا وا کدی رب دا ڈر نہیں آیا کہ میں فجر نہیں پڑھی تے میرے نال کی بنے گا فجر نہیں پڑھی جس دن موت آ گئی دس رب نوں کی منہ کھائے گا او واہ نصرتی رات کھلانے دی ہاتھ بن کے قیدی ہونے دی اوے اس رب دے اگے رونے دی او دا رو رو عرش ہلا دے تو اسائی مغدت ناد بجا دے تو دل قدوسیاں دے تڑفاں دے تو جیڑی اکھ جگراتے کٹ دی نہیں سر سجدے اٹھڑو سکدی نہیں اس اکھ نوں ذرا سمجھا دے تو سائیں وحدت ناد وجا دے تو اس اکھ دے نال زنا تے کر لینا اس اکھ نال عورتاں دے ویکھ لینا اس اکھ نال غیبت خیانت دے کر لینا اس اکھ دا تے مقصد سی رب دے سامنے رو پیندا اس اکھ دا تے مقصد سی اللہ دے سامنے رو پیندا یہ جو سمجھ آوے تے میں تینوں یہ سمجھا دواں تو سمجھیا میری اولاد بھوکھی ہے لفظ معیشت بند ہو گئی ہے بندیا خدا دیا تیرے گناہوں دی وجہ تو اللہ نے تیرا رزق تنگ کر دیتا ہی ہو جے گھر تیری بیٹی بھوکھی ہوئے تے ترس کھا جا کہ ظالم تے میں ہوں گناہگار تے میں ہوں غلطی تے میری ہے خطا تے میری ہے گناہ میرا ہے تے میرے بچے کیوں بھوکے نے غلطی میری ہے رزق میرا تنگ ہویا میری دھی کیوں بے لگدی پئی ہے میرا پتر کیوں بے لگدا پیا ہے میری بچی کیوں بے لگدی پئی ہے میری بیوی کیوں بے لگدی پئی ہے میرے والدین کیوں بھوکے پیاسے نے غلطی تیری ہے خطا تیری ہے گناہ تیرا ہے تے رزق تیرے بچیاں دا تنگ ہے غلطی تیری ہے تے رزق تیری دھیاں دا تنگ ہو گیا تے کئیاں عورتاں شکوے کردیاں نے حضرت دعا کرو دھیاں نہیں وسدیاں پیاں جوانیاں دا طلاقاں لے کے آ گئیاں میں آنا بی بی ہے جے تو خامد دی نہ شکری ہے دس تیری دھی کیویں وسے گی جے تو بے نماز ہے دس تیری دھی کیویں وسے گی جے تیری زبان نوں غیبت دا کیڑا لگا دس تیری دھی کیویں وسے گی جے تو بندے دا پت نہیں تو بندے دی پتر نہیں دس تیری اولاد کیویں نیک ہوئے گی آقا فرماندے نے جڑا بندہ اپنی زبان تے استغفار جاری کر لیندا ہے جڑا رب کولوں معافیاں
منگ لینا ہے، جڑا رب اگے ترلے پا لینا ہے۔ فرمایا من کل ہم فرجن، اللہ رب العالمین دی دنیا دے سارے غم ختم کر کے دے اللہ دی زندگی دے اندر خوشحالیاں پیدا کر دے گا۔ کثرت استغفار، سند ضعیف ہے، متن صحیح ہے، قرآن بھی کہندا۔ سورۃ نوح اندر اللہ فرماندے نے فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا۔ فرمایا استغفار کرنا تیرا کام ہے، آسمان تو رب بارشاں بھی پائے گا، اولاد بھی دے گا، رزق بھی دے گا، تے اللہ تینو جنت دا وارث بھی بنا دے گا۔ اولاد نہیں قبر تے جاویں دھاگے پاویں طویل پائیں، قرآن میں استغفروا ربکم انہ کان غفارا یرسل السماء علیکم مدرارا ویمددکم باموال وبنین۔ تیرا مال بھی زیادہ تے تینوں اولاد بھی ملے گی، استغفار توبہ دی وجہ تو ملے گی، رب اگے رون دی وجہ تو، ترلے پان دی وجہ تو، رب اگے گھڑیا ساری کرن دی وجہ تو۔ اللہ اکبر اللہ اکبر۔ اور جنہاں توبہ کرنی سی نا انہاں ایک آیت سنی تے توبہ کر لی ہے، تے جے تسی ادران اسو کوئی انہی آیتاں حدیثاں سن کے نا توبہ کرو تے پھر ایمان دی کمزوری ہے۔ حضرت فضیل بن عیاض چوری کر کے نا، مختلف قصہ ہے لیکن جڑا زیادہ مینوں بہتر لگا نا، چوری کر کے سامان لے کے نا آؤندے تھلے تے تھلری منزل تو اترن دے تے ایک بندہ رات نہ تہجد اللہ اگے عبادت کر رہا تے پڑھدا پتہ کی پیا ہے، الم یعن للذین آمنوا ان تخشع قلوبہم لذکر اللہ۔ ادھر ترجمہ ہے نویں لاہور والیو قرآن نہ سن لیا دے، حدیثاں انیاں سن لیا کہ ڈاما سن لیا، کیڑی آیت مولوی پڑھے تے پھر تیرا دل بدلے گا، کیڑی حدیث پڑھے تے پھر تیرا دل بدلے گا۔ ساری عمر گزر گئی ہے جمعے سن کے، عمر گزر گئی ہے تقریراں سن کے، عمر گزر گئی ہے قرآن سن کے، جے اج تیرے تے قرآن نے اثر نہیں کیتا، دس کدوں تیرے تے قرآن اثر کرے گا، دس کدوں تیرا ذکر جے اللہ دے ذکر وال دل موئے گا۔ فضیل بن عیاض انہیں چوری دا سامان سونا چکیا ہے، ایک آیت سنی ہے تے جسم کپ کپا اٹھیا، یا رب قرآن، اللہ وقت فضیل بھی آ گیا ہے، اللہ فضیل دے وقت آ گیا، اوتھے سامان سٹیا تے رب اگے آن کے گریا جاری ہے۔ جڑا چور فضیل سی وہ محدث فضیل بن گیا، جڑا ڈاکو فضیل سی وہ ولی فضیل بن گیا، اللہ والا فضیل بن گیا۔ اور یار جے تم توبہ کرے گا، تسی کہو گے مولوی جی میں تے توبہ کر لی ہے، میرے پتراں دا کی بنے گا، میری اولاد دا کی بنے گا؟ جامع ترمذی دی شرح ہے تحفۃ العارضی چ پڑھدا پیا ماں، حضرت فضیل بن عیاض رحمت اللہ علیہ دا جوان پتر فوت ہو گیا ہے تے پنڈ بستی والے آئے نہیں ہوندے، ماں سبب موتی بنی کہ یا فضیل ماں سبب موتی بنی کہ فضیل تیرے پتر دی موت دا سبب کی بنیا؟ ایدم میرے وال ویکھ، تھک تو نہیں گئے؟ تھک گئے جی۔ آخری گل سنو تن میں چھٹی دے دا، ماں سبب موتی ابنی کہ فضیل تیرے پتر دی موت دا سبب، لوگ جوان پتر فوت ہوئے نا چندی ہے یار تعزیت کر رہی ہے جوان پتر گیا، بنا کی بھراوا کی بنیا ہے پتر نا؟ تو یار کچھ نہیں، ایسے موٹر سائیکل تو نکلا ہی گا تو اتنے ڈگا موت آ گئی۔ کوئی دسے گا نہیں میرا پتر نا صبح نکلا ہی کار تے اتنے کار وج گئی تے ایکسیڈنٹ ہویا فوت ہو گیا، کرن کی دیا سی وہ بس انہیں نا کار دے وچ LCD لائی ہی تو اتنے مجرے لائے ہی، وہ بس دھیان ادھر نوں ہویا تے ایکسیڈنٹ ہو گیا۔ کوئی مرے گانے سن کے، کوئی چوری ڈکیتی زنا کر کے مرے، ماں سبب موت ابنی فضیل تیرا پتر کیویں فوت ہویا؟ اب دیکھو جے فضیل نے توبہ کی تھی تو اللہ نے مل کی پایا، فرماندے نے باتا یتل القرآن فی محرابہ، راتی پتر نے عشاء دی نماز پڑھی ہے، اپنے کمرے اندر آ گیا، اللہ والیا تو فلم ویکھ کے سونا تے گانے سن کے سونا ہے؟ فضیل عشاء دی نماز پڑھ کے
اپنے بستر تے آیا یتلو القرآن، انہیں قرآن پڑھنا شروع کر دیتا ہے تے تہجد دے ٹائم میں گیا اج فضیل دا پتر اٹھ کے مسجد نہیں گیا، جا کے دروازہ کھڑکایا پتر تہجد واسطے اٹھ پیا تے جدوں میں کمرے اندر گیا فاصبح میتا، میرا پتر تے قرآن پڑھدا پڑھدا ہی دنیا تو چلا گیا ہے۔ تو کیویں گلے کردا کہ میری اولاد نہیں بہتر ہوندی؟ بھائی صاحب آپ بہتر ہو، جے تو فجر ٹائم ستا پتر کیویں مسیح تے آئے گا؟ جے 5 نمازاں دا تارک تو ہے تیوں کیویں سمجھدا کہ میری پتر اولاد نماز پڑھے گی؟ اولاد نماز پڑھے گی، خود توبہ کر لے۔ تے 5ویں تے آخری گل سنو، اللہ فرماندے نے مصیبتاں دا علاج چاہندے ہو، تکلیفاں دا علاج چاہندے ہو، یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ اللہ اکبر۔ مسند احمد ایک ایک روایت یاد آئی، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی، درویش آدمی سی، ساری عمر بھکھاں کٹتیاں، انج ممبر دے لاگے بیچارہ بے ہوش ہو کے گریا ہوندا سی، لوگ اتوں دی لنگ جاندے، آندے ابو ہریرہ یار تو بھی کملا بندہ، جا جا کے دیہڑی کریا کر، کما کے پیٹ پالیا کر۔ ابو ہریرہ فرماندے تسی دیہڑی دار ہو، میں نبی دیاں حدیثاں کٹھیاں کر کے امت نوں نبی دیاں حدیثاں دینے چلنا۔ 5000 تو زیادہ حدیثاں حضرت ابو ہریرہ کلے نے امت نوں دتیاں۔ تے ایک دن ابو ہریرہ نبی پاک کول آئے، پیٹ وٹی جا رہے نے۔ ابو ہریرہ کی بنیا ہی سونیا پیٹ اندر درد ہو گئی ہے۔ فرمایا ابو ہریرہ کیوں؟ محبوبہ کئی دن ہو گئے کھانا نہیں ملیا، بھوک دی وجہ تو ابو ہریرہ دے پیٹ چ درد ہی شروع ہو گیا۔ چنگا کھا کے شکوے کرے، 3 ٹائم کھا کے، جوس پی کے، کھانے کھا کے، کسٹرڈ کھا کے، چاول کھا کے شکوے کر رہے ہیں۔ سونیا کئی دن گزر گئے، ابو ہریرہ نو کھانا نہیں ملیا، پیٹ چ درد شروع ہو گئی ہے۔ فرمایا ابو ہریرہ کی چاہنا؟ سونیا کو دسو میری پیٹ دی درد ختم ہو جائے۔ فرمایا قم فصلی فإن فی الصلاۃ شفاء، اور میرے ابو ہریرہ اٹھ جا کے نماز پڑھ لے، آج جڑی محمد دی زبان کہہ رہی ہے اللہ نے نماز دے اندر شفاواں رکھ دتیاں ہیں۔ یہ حدیث ضعیف ہوئے نہ ملے میرا گرے پان پکڑ، فإن فی الصلاۃ شفاء، شفاء شفاء، دنیا دی دوائی دے یقین، دما دے یقین، طب دے یقین، تے نبی پاک دی زبان تے نہیں یقین۔ آپ نے فرمایا فإن فی الصلاۃ شفاء، جا ٹھوکرا کھالا، تکے کھالا، یہ تو بے نماز ہے تیری زندگی جو سکون نہیں آ سکتا، بیماریاں ختم نہیں ہو سکتیاں، یہ تو رب دا ہی نہیں بنیا، دس رب تیری کیویں مدد کرے؟ من کان للہ کان اللہ لہو، جڑا رب دا بن جائے رب دا بن جاندا۔ حدیث قدسی اللہ فرماندے نے تو ایک گٹھ میرے ال آ، میں ایک بلشت آواں گا، ایک بلشت آ تو پیدل آ، میں دوڑ کے تیرے وال آواں گا۔ مطلب ہے تو تھوڑا جا میرا بن جا، میں زیادہ تیرا بن کے وکھاواں گا۔ حضرت ابو معلق رضی اللہ تعالیٰ فرماندے نے میں نا سامان وغیرہ لے کے جا رہا ہوں، راہ چ چور پی گیا، اور کوئی تلوار وغیرہ نے مجھے پھڑ لیا، سامان بھی لے لیا، سواری بھی لے لی، تو کہنے لگا بھی میں تو تینوں قتل بھی کرنا، سامان بھی لے لیا، سواری بھی لے لی، قتل بھی کرنا۔ کہندے نیاز میں قتل تو نہ کر، مال تو لے لیا۔ آندا جب میں قتل نہ کیتا جا کے شہر چ دس دیں گے کہ اتنے چور پیندے، قتل کرنا ضروری ہے۔ اعلیٰ صحابہ اندر حافظ ابن حجر اسقلانی نے ابو معلق رضی اللہ تعالیٰ عنہ دے ذکر تے نقل فرمایا، ابو معلق فرماندے نے یہ تو مینوں قتل ہی کرنا ہے نا، چل یا میں 2 رکعت نماز ہی پڑھ لیں، جان جائی میں دنیا تے نماز ہی پڑھ لیں۔ کہندے میں نماز واسطے کھڑا ہو گیا، موت سر تے کھڑی ہے، پڑھنا کی ہے تے یاد کی ہونا ہے، تے میں اللہ کے ترلے پانی شروع کر دیتے ہیں، اللہ محبتاں بھی تیریاں ہیں، پیار بھی تیرا ہے، الفتاں بھی تیریاں ہیں، عقیدتاں بھی تیریاں، اللہ مدارہ نو صحتاں بھی تو دینا، پریشاناں نو پریشانیاں جو بھی تو نکالدا۔ اللہ سونیا عجب معلق رضی اللہ تعالیٰ عنہ
ہو پریشانی اندر مبتلا ہو گیا اپنے ابو مالک نو درجہ دینا فرماندے نے میں سلام نہیں پھیریا ادھر سوار سواری تے آیا یہ تلوار کھن پڑی تے ماری ہے یہ سر دے ٹکڑے کر دیتے نے چوڑ دا دے ہلاک ہو کے گر گیا یہ بندہ میرے کو آیا میں نے پوچھا تو کون ہے آندا میں چوتھے آسمان دا فرشتہ ہاں ایسے کس واسطے آیا ماں آندا تو نماز پڑھ کے رب نے پکاریا ہے رب نے مینوں بھیجتا ہے جا میرا نمازی مصیبت اندر جا کے بھی مدد کر لے پتہ ہے چلیا مصیبتاں دور نماز دی وجہ تو تکلیفاں دور نماز دی وجہ تو شفاواں نماز اندر ہے برکتاں نماز اندر ہے جناب حضرت امام زاہبی نے عبداللہ بن عمر حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ دی زمین بصرے دے اندر ہے زمین بنجر ہو گئی ہے غلام نوکر مجارے نے پیغام پہ دیتا حضرت زمین بنجر ہے آسمان تو بارشاں ہو گئی ہیں نا حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ انہوں نے مدینیوں سفر کیتا بصرے شہر اندر چلے گئے نے انہوں نے پانی منگوایا پانی منگا کے اپنی زمین اندر کھڑے ہو گئے انہاں دو نفل نماز پڑھ کے اللہ کو دعا کی ہے اللہ سونے میری زمین بنجر ہو رہی ہے آسمان والے ربا زمین فصل نہیں دے رہی اللہ تو بارشاں روک لیا ہے امام زاہبی فرماندے نے سلام بعد اندر پھیرے آئے اللہ نے آسمان تو رحمت دی بارش پہلو نازل کر دیتی ہے تیرا رزق نماز اندر تیرا رزق نماز اندر ہے فرمایا نماز پڑھے گا رزق ملے گا تو سمجھ لے میں نماز نہیں پڑھا گا میں بڑا کمالا گا بڑی کھیتی باڑی تے دکانداری کر لواں گا یاد رکھ لے دنیا دی نظراں تے تو مالدار ہے یاد رکھ لے بینک بیلنس تے پیسہ جوڑی جا رہے ہیں اللہ دا قرآن کہہ رہے ہیں یا ایھا الذین آمنوا لا تلہکم اموالکم واولادکم عن ذکر اللہ ومن یفعل ذلک فاولئک هم الخاسرون فرمایا جنہ مال تے اولاد دے پیچھے عن ذکر اللہ میرے ذکر نو چھوڑ دیتا میرے ذکر تو غافل ہو گئے جنہ نماز چھوڑ دیتی جنہ قرآن چھوڑ دیتا جنہ جمعہ چھوڑ دیتا جنہ ذکر اذکار چھوڑ دیتا اللہ سونی قوم ہو گئے وَمَن يَفْعَلْ ذَلِكَ جنہ میرا ذکر چھوڑ دیتا یہ سمجھنا میں بہت بڑا تاجر ہوں یہ سمجھنا میرے کو بڑا پیسہ ہوا یہ سمجھنا میں بہت بڑا چلاک تے ہوشیار تاجر ہوں اللہ دا قرآن کہہ رہا ہے فَأُولَٰئِكَ هُمُ الْخَاسِرُونَ بے نماز بندہ خسارے اندر ہے بے نماز بندہ گھاٹے اندر ہے بے نماز بندہ رزق دی کمی دا شکار ہو جاتا ہے اجے سمجھ نہیں آئی تے کول مقام سنیے اللہ فرماندے نے ومن اعرض عن ذکری فإن له معیشة ضنکا ونحشره یوم القیامة اعمی قال رب لم حشرتنی اعمی وقد كنت بصیرا قال كذلك اتتك آیاتنا فنسیتها وكذلك اليوم تنسى اللہ فرماتے ہیں جنہیں میرے ذکر تو منہ موڑ دیا ومن اعرض عن ذکری جنہیں میرا ذکر چھوڑ دیتا جنہیں نماز نہ پڑھی اللہ تو کی کرے گا فإن له معیشة ضنکا میری معیشت تنگ کر دینا میرا کاروبار تنگ کر دینا اللہ یہ دی تنخواہ بھی نظر پکی ہے کہ میں تنخواہ معیشت بن رہی ہے اللہ فرماندے نے بھی اللہ چو برکتاں چک لینا وا رحمتاں چک لینا وا انہوں کنگال کر دینا وا انہوں منگتا کر دینا وا لوگ آگے ہاتھ پھیلاؤن والا کر دینا وا یہ کاروبار تباہ کر دینا وا یہ دکان دیا برکتاں ختم ہے یہ تنخواہ دیا برکتاں ختم ہے یہ کھیتی باڑی دیا برکتاں ختم ہے یہ رزق چک لیا جانا اللہ فرمان کے قال کذالک اتتک آیاتنا ڈیڑھ گھنٹہ بعد سن لیا نماز صبر روزہ ذکر اذکار سنیا سی اللہ سنیا سی دن کی کیتے فجر پڑھی سی نہیں بھول گیا سا فنسیتها میری آیاتاں نو چھڈیا میرے ذکر نو چھڈیا حدیثاں نو چھڈیا اللہ چھڈیا سی میں جا پھر وکذالک الیوم تنسا جویں تو دنیا دے میرے ذکر نو چھڑ دیتا تے قیامت والے دن میں تینوں چھڑ دیتا ہن میدان حشر کتھے قائم ہونا کیڑا بندہ دسے گا میدان حشر کتنے تسی نہیں دسنا پتہ لگ جائے تسی جلسے بھی سن دے درس بھی سن دے میدان حشر کتنے قائم ہوئے گا میدان عرفات چلو ایک یہ بھی قول تے ہے نا لوگاں دا اختلاف ہے دل
امام ذاب حضرت علامہ البانی فرماندے نے ارض الشامل محشر المنشر، جری شام دی زمین ہے، فلسطین دی زمین ہے، ایتھے اللہ دا عرش آ جائے گا، ایتھے میدان حشر برپا ہوئے گا۔ تے میں پوچھنا چاہنا جرا اکھاں تو نبی نہ قبر چو اٹھ کے میدان حشر اندر جائے گا تے کیویں جائے گا؟ کیویں جائے گا؟ جواب میرے کو لا، مولوی جی چلے جائے گا، قاری صاحب کہن گے آجا میرے پیچھے ٹریا، میری آواز سنی ہے، یا باں پھڑا دیں گے یا گل سن لین گے؟ اللہ فرماندے نے بس چھوڑو بس، نہیں وہ پیار محبت والے لوگ ہیں، میرے وال تکو، میں قرآن پڑھن دیں، میرے وال تکو، قرآن دی زیادہ اہمیت۔ اللہ تعالیٰ جزائے خیر عطا فرمائے۔ جے تھک گئے تو میں دس دو، میں تمہیں چاول کھوا دا، کوئی پریشانی تو نہیں؟ نہیں محبت والے لوگ ہیں، پیار والے لوگ ہیں، اللہ نہ راضی ہو جائے، اللہ 5 وقت دا نمازی بنا دے۔ ہن سوال دا جواب میں دواں، ایک حدیث تے ایک آیت، سورۃ بنی اسرائیل، اللہ فرماندے نے وَنَحْشُرُهُمْ یوم القیامت، وَنَحْشُرُهُمْ یوم القیامت عَلَى وُجُوهِهِمْ عُمْيًا وَبُكْمًا وَصُمًّا، فرمایا اسی انہاں نوں قبراں چوں اٹھاواں گے، لتاں اوپر ہون گیاں، سر تھلے ہون گیا، سر دے بال انہاں نوں چلا کے میدان حشر چ پہنچاواں گے، سر دے بال، اکھاں تو سن ویکھ نہیں سکدے، سُمًّا وَعُمْيًا وَبُكْمًا، سن نہیں سکدے، ویکھ نہیں سکدے، بول نہیں سکدے، سنن دی بھی صلاحیت ختم ہے، بولن تے سنن دی تے ویکھن دی صلاحیت بھی ختم ہے۔ مولوی جی ہون تے حال ہی کوئی نہیں میدان حشر اندر جان دا، ہن صحیح مسلم دی حدیث ہے، اللہ دے رسول جی پھر کیویں لوگ میدان حشر اندر جان گے؟ فرمایا میدان حشر اندر رب لے جائے گا، محبوب سونے کیویں جان گے؟ فرمایا اللہ جہنم دی آگ انہاں دے پیچھے لا دے گا، آگ تکے مار مار کے انہاں نوں میدان حشر چلا جائے گی۔ یہ بے نماز بندہ، فرمایا میری امت بے نماز قانون دے نال اٹھے گا، جتھے فرعون ہوئے گا اتھے بے نماز، جتھے حمان ہوئے گا اتھے بے نماز، جتھے امیہ بن خلف ہوئے گا اتھے بے نماز۔ آج تو دنیا دے کسی نوں کیا تو فرعون تو حمان ہے، غصہ کرے گا، تے بے نماز نوں نبی پاک نے قیامت والے فرعون حمان انہوں نے صفوں میں کھڑیا کیتا ہے، نہ بے نماز میرا نہیں۔ قیامت دا دن ہوئے گا، اللہ نے اپنی پنڈلی تو کپڑا ہٹاؤں گے، سورۃ قلم ہے، اللہ فرماندے نے پر کپڑا ہٹایا جائے گا، جہے نمازی ہون گے سجدے تے گر جان گے، جنہاں نمازاں نہیں پڑھیاں ہون گیاں، انہاں دی کمراں دے اندر جڑا سریے نہیں پا کے کھڑے دے کھڑے رہن گے، وہم سالمون، حالانکہ صحیح سلامت۔ اللہ ہی بھی سجدہ کرنا چاہنے ہیں، اور بد وقتہ دنیا کے سجدہ نہیں کیتا، دنیا کے سر درد نماز چھڑ دیتی، بخار نماز چھڑ دیتی۔ جس نبی دا کلمہ پڑھیا آخری لمحات، ایک سائر تے علی ہے، ایک سائر تے فضل بن عباس ہے رضی اللہ تعالیٰ عنہما، تے مدینے دے بازاراں دے چل دے آ رہے نے، آقا دے پاؤں دیاں انگلاں لکیراں بناندیاں آ رہیاں، یہ کمزور محبوبہ کیوں آ رہے نے؟ فرمایا میں امت نوں دس جاواں الصلاۃ الصلاۃ، میرے امتی ہن نماز نہ چھڈیا جائے۔ عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ دے بارے امام بزار نے مسلم دے بزار اندر نقل فرمایا، انہاں دی آخر عمر اندر اکھاں دی بینائی دا مسئلہ بن گیا، ایک آئی اسپیشلسٹ بندہ آ گیا، اکھاں دا معالج آ گیا، انہیں آن کے چکیتا آندہ حضرت جی قطرے دوائی پانی پائے گی، لیکن شرط 8-10 دن تو سجدہ نہیں کرنا پینا، 8 دن رکوع نہیں کرنا پینا، تو نماز نہیں پڑھنی پینی، وضو دی اجازت نہیں، سجدے تے رکوع دی اجازت نہیں۔ حضرت عبداللہ بن عباس فرماندے نے میں تے نبی پاک کو سنیا، من ترک الصلاۃ لقی اللہ وهو علیہ غضبان، اللہ پاک پیغمبر فرماندے نے جڑا بندہ بے نماز دنیا تو مر جاندا ہے، قیامت والے دن اللہ دے تے غصے اندر ہوندا ہے۔ عبداللہ کتے علاج کرواندا، انہاں 8 دناں جو فوت ہی نہ ہو جاوے، کتے علاج دی خاطر نماز چھڑدا، کتے انہاں 8 دناں جو فوت ہی نہ ہوے۔ فرمایا اللہ والے چلا جا، میں اکھاں دا علاج نہیں کروانا، میں نبی نہ رہ لواں گا، نماز نہیں چھڈاں گا، اکھاں دی بنائی نہیں ملدی، نماز نہیں چھڈاں گا۔
یار تو کس دنیا اندر پھردا پیا وا او تے نبی جنہاں دے او تے نبی دے یار جنہاں دے قرآن ہوندا ہے نا رضی اللہ عنہم ورضوا عنہ اللہ فرماندے نے قیامت دا دن ہوئے گا کھڑے ہون گے کئیاں دے جناب گٹیاں تے پسینہ اج پسینہ سر تو تھلے نو جاندا حشر دا پسینہ تھلے اوپر نو آئے گا فرمایا کئیاں دے گٹیاں دے پسینہ کئیاں دے گوڈیاں دے پسینہ کئیاں دی ناک تک پسینہ کئیاں دے موڈیاں تک پسینہ کئیاں دے کناں تک پسینہ کئی بدبخت پسینیاں تے ڈبے ہون گے تے گڈیاں دی طرح بھونکدے ہون گے گڈیاں دی طرح آواز نکالدے ہون گے مسلم جو پڑدا پیا وا تے آکھن گے اللہ سونیا جس قیامت والے پسینے چوں نکال کے سانو جہنم چ سٹ دے اسی جہنم دا داخلہ لواں گے لیکن اسی قیامت دا پسینہ برداشت نہیں کردے حدیث بخاری نبی پاک نے فرمایا ایک دن خواب اندر دو فرشتے آئے نے مینوں لے کے چلے گئے نے ایک بندہ میں ویکھیا پٹھا نمازوں لٹایا او دے کول فرشتیاں دے کول بہت بڑا پتھر ہے بہت بڑا پتھر ہے بہت بڑا پتھر ہے او دے پہاڑ نالوں بھی بڑا پتھر ہے کیونکہ جڑا جہنمی بندہ ہے نا 1100 کلومیٹر لمبا چوڑا ایک جہنمی بندے دا جسم ہوئے گا صحیح مسلم اندر حدیث ہے آقا فرماتے ہیں جہنمی بندے دی ایک داڑھی وہ پہاڑ جڑی ہوئے گی یہ گل دے اندر سپاں تے بچھو ہون تے گھوڑیاں دی تے سپ تے بچھو ہون گے اتنا بڑا دا جسم ہے اتنا بڑا دا چہرہ ہے او تے پہاڑ نال بڑا پتھر ہے انہاں فرشتیاں نے پکڑیا یہ دے سر تے مار دینے پتھر پتھر لگن دی وجہ تو پتھر اڑ کے دور چلا جاندا ہے نا یہ سر کچلیا جاندا فرشتے دوڑ کے پھر پتھر لے کے آندے نے پھر دا سر درست ہو جاندا پھر پتھر مار دینے پھر پجرا کچلیا جاندا حتیٰ کہ اسے دنیا نو عذاب دیتا جا رہا میں پوچھیا جبریل من ہاذا کون بدنصیب ہے فرمایا سونیا نماز دے ٹائم ستا رہن والا یہ فجر سو کے گزاردا رات عشاء تے پڑھدا نہیں سی تے سو جاندا یہ بے نماز بندہ ہے اجے دے تے پتھر برسدے پے نے قرآن پڑھ لیجیے فخلف من بعدهم خلف اضاعوا الصلاة واتبعوا الشهوات فسوف يلقون غيا اللہ فرماتے ہیں جنہاں نمازاں ضائع کیتیاں اضاعوا الصلاة جنہاں نمازاں او جنہاں پڑھیاں نہیں انہاں دی گل نہیں جنہاں ضائع کیتیاں ضائع دا مطلب ہے فجر نہیں پڑھی ہن زور ٹائم فجر پڑھن دیا زور نہیں پڑھی ہن میں اثر ٹائم پڑھ اثر ٹائم زور پڑھی اثر آ گئی مغرب نہ مغرب آ گئی عشاء نہ ویلیاں سویلیاں بے ٹائمیاں نمازاں پڑھن والا قرآن آندا ہے اجری جہنم ہے نا کو حدیث ہے اتنی ڈونگی ہے پتھر سٹیا تے کنیا سالہ بعد تھلے گیا 17 سالہ بعد کنیا سالہ بعد حالانکہ اتوں چیز سٹی ہے جلدی تھلے جاندی ہے نا 70 سال آگے پتھر نو پہنچ گیا تے نبی پاک نے فرمایا اس جہنم دے نا تھلے کھوہ ہے وادیاں اضاعوا الصلاة واتبعوا الشهوات فسوف يلقون غيا قرآن اندر جنہاں نمازاں چھڑیاں ہیں اللہ جہنم چ نہیں سٹے گا جہنم دی وادی گئی اندر سٹے گا جتھے جہنمیاں دا گند تے پیپ ہوئے گا جتھے کھچراں نال بڑے سب اونٹاں نال بڑے بچھو آن گے آئی تیرا انجام وادی گئی دنیا کائنات دی ساری فقہ سارے مذہب نے بے نماز نو جہنم چ نہیں جے بچایا ہر فقہ ہر مذہب دے اندر بے نماز دائمی مشرک ہے اور دائمی جہنمی ہے میرے محترم بھائیو یہ 5 میں گلاں تانوں دسیاں ہیں دکھ پریشانی مصیبت دا حل انہاں دے اندر ہے نماز استغفار درود تے لا الہ الا تے پہلی گل اچھی بولو میرا بھی صبر ہی جو نہیں بول دے پھر اچھی بولو یا رب لک الحمد کما ینبغی